هل لك سر عند الله بينك أنت وبين الله؟ صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم سيدا شباب أهل الجنة الحسن والحسين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. درود شریف صلی اللہ علیہ وسلم. بزرگان محترم، مفصل خطاب برادر محترم مولانا سلیمان صاحب طارق، انشاءاللہ العزیز مسئلہ شہادت حسین تے ارشاد فرمان گے. میں آج صرف جلسے کے حصہ پانے واسطے حاضر ہوں. جلسے کا عنوان ہمیشہ 2 سال تو شہادت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ چلے آ رہے ہیں اور بڑی تفصیل نال میں دیتے اس سٹیج تے اس مقام تے تساں دوستاں نے سامنے گزارشات پیش کیتی ہیں. ہر سال دراصل ہمیشہ سال تو بعد ایک عنوان تے ایک موضوع تے اور موضوع بھی خاص اور عنوان بھی خاص مینو آپ بولدے بھی انج ہی لگتا ہے جی میں پچھلا سبق تواڈے سامنے دہرا دیتا گیا. مزہ تے پھر یہ آندا ہے کہ موضوع وکھرا وکھرا، عنوان وکھرا وکھرا، اور اُدھ تے آدمی بولے بیان کرے. شہادت سیدنا عثمان حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ ایک وہ ہے جڑی عوام بیان کر دیں یا انہوں پسند کر دیں، جو حالات پسند کر دیں، وہ تو ایسی ہے جڑی کسی کتاب ہے ہی نہیں، وہ صرف کیسٹاں چ. ایک شہادت ہوئے جیڑی کتاباں چ مستند کتاباں چ اودا اگر ذکر کیتا جائے وہ تانوں پسند نہیں، تانوں ادو تک مزہ نہیں آتا جدو تک سیدنا حسین ابن علی دا سر نیزے تے چڑھا کے تے تہاڈیاں اکھیاں چ اتھرو نہ گرائے جان. جدوں تک اہل بیت کرام دیاں انہاں پاکیزہ اور مقدس خواتین دے دوپٹے لہرا کے انہوں دا تذکرہ اس طرح برسر بازار نہ کیتا جائے.
تھوڑا اپنا ذہن ہے، علماء دا اپنا ذہن ہے، اس واسطے لا حول ولا قوت الا باللہ۔ میں تو سمجھے اسی ایران میں ہی ہے، اتنے بھی موجود ہے، خمینی صاحب نیڑے ہی بیٹھے سارے۔ میں نے کھلوڑ دو جیڑی حدیث پڑھی ہے یہ ترجمہ تو تھوڑا جہا خلاصہ عرض کر کے جا چاہوں گا۔ اس حدیث پاک کے اندر محبوب خدا صلی اللہ علیہ وسلم اپنے زبان مبارک دے نال اپنے نواسیاں دی فضیلت اپنی زبان نال بیان فرما رہے ہیں۔ زبان کمری والے دی ہوگے تے شان حسن تے حسین دی ہوگی۔ میں سمجھتا ہوں اور میرا عقیدہ بھی ہے، میرا مسلک بھی ہے کہ آمنہ دے لال جہا جگ چ نبی کوئی نہیں، اور فاطمہ دے لال جہا جگ چ ولی کوئی نہیں۔ اللہ تعالی نے اے خان وادہ اے کرانا ہی سارا اتنی عظمت والا اتنی شان والا بنایا کہ نبی دی شان عرش والا بیان کرے تے حسن تے حسین دی شان کو بدے خضرہ والا بیان کرے۔ سبحان اللہ کہندے جاؤ، یہ تے پکی پکائی گل ہے۔ میرے ویلی جڑے جنہوں سعادت ملتی ہے صرف میرے اس جلسے ہی تشریف لیانے کی، یہ تقریر انہوں نے ہوں ہے، تے جڑے میرے جمعے شمے پڑھتے ہو انہوں نے تو میں تقریر کرتا ہی نہیں۔ سرکار فرما دیں کہ سیدہ شباب اہل الجنہ، فرمایا کسی نے جنت دے جوانا دے سردار ویکھنے ہونا تے فاطمہ دے دو ہیرے ویکھ لے، حسن تے حسین۔ جنت دے موتی جوہر ہیرے، جنت دے جوانا دے سردار، ذرا تھوڑی جی توجہ کرنا۔ جنت ایک ایسے مقام کا نام ہے جڑا اللہ تعالی نے اپنے بندیاں نو وفات تو بعد قیامت تو بعد ہلے وہ بڑیاں مدتاں نے بڑا زمانہ رہندا ہے جدو جنت آئے گی۔ فرمایا کہ جدو اللہ نے قیامت دے دن جنت دے جوانا دی سرداری دا تاج کسے تے رکھنا ہویا نا تے یا حسن دے سر تے رکھن گے تے یا حسین دے سر تے رکھن گے۔ حسن بھی فاطمہ دا لال تے حسین بھی فاطمہ دا لال، حسن بھی زہرا دا بیٹا تے حسین بھی زہرا دا بیٹا۔ اللہ تعالی نے لائن ہی بڑی پیاری جی جنہوں سارے عربی والے کہتے ہیں سلسلۃ الذہب، سونے دی کڑی۔ ماں دیتی تے او دی نسبت اچھی، والد دیتا تے او دی نسبت اچھی،
نانا دتا تے او دی نسبت اچھی، شہر دتا تے او دی نسبت اچھی، تلوار دیتی تے او دی نسبت اچھی، تے یار دیتے تے انہاں دی نسبت اچھی۔ ساڈے تے سید وہ ہوندا نا جہਦੀ ایک نسل مسلی نال دوجی مراسی نال۔ سید دا منہ ویکھو، تکو تے صحیح سید صاحب نو، نہ اکھ سیدھی نہ نک سیدھا نہ دند سیدھے نہ چہرہ سیدھا۔ ایک تیرے سید نے ماشاءاللہ، ایک اور سید سن مدینے والے کہ جبریل بوئے تے کھلوتا ہے کہ اجازت ملے تے اندر آ جا۔ اور ایک اور سید نے کہ کملی والا خطبہ دے رہا ہے جمعے دا مسجد نبوی دے اندر ممبر تے، اگیوں ویکھیا حسن تے حسین مسجد نبوی دے اندر جمعے دے واسطے بچپن چھوٹے چھوٹے دونوں بچے ٹرے آ رہے ہیں، ٹھوکر لگ گئی مسجد دے اندر، مسجد نبوی دے اندر صف دے اوتے پیر نو ٹھوکر لگ دی ہے تے نواسے ٹھوکر کھا جاندے ہیں، تے میرا محبوب ممبر چھڈ کے خطبہ چھڈ کے اپنے بچیاں وال سبقت کر کے جاندے نے، حسن تے حسین نو چولے دے اندر پا کے انہاں دے نال محبت کردے ہیں۔ اللہ دے دین دا جمعہ ایک حصہ، خطبہ ایک حصہ، ممبر ایک حصہ، محراب ایک حصہ، اور جمعے دے خطبے دے اندر علماء نو پوچھ لو کوئی اٹھ کے اچھی آواز نال گل نہیں جے کر سکتا اچھی آواز تے کی، دوسرے دے کان دے اندر بھی ایک دوسرے دے نال گل نہیں جے کر سکتا، لیکن میرا کملی والا اللہ دے دین دا خطبہ دے رہا جے۔ اللہ فرما دے نے محبوبہ تیرے نواسے جنہاں نال مینوں بھی پیار ہے، جبریل نو بھی پیار ہے، عرشیاں نو بھی پیار ہے تے فرشیاں نو بھی پیار ہے، اے دونوں تیرے نواسے تورے آنے پہنے ٹھوکر لگ گئی ہے۔ محبوبہ میرا خطبہ چھڈ دے، انہاں نو ٹھوکر نہ لا، میرا عرش کمب جاندا ہے۔ سبحان اللہ، چلنا اٹھا لے حضور پکڑ دینے، جا کے محبت دے نال چولی دے اندر پا لیا۔ قربان جاواں انہاں نواسیاں دے عزت عظمت شان والیاں دے جنہاں نو محبوب چک کے چولی چ پا لے تے کدی موڈیاں تے بٹھا لے۔ میرے دوستا بڑیاں اچیاں شاناں والے نے او نواسے جنہاں نو کملی والا موڈیاں تے بٹھا کے تے مدینے دیاں گلیاں چ ٹردا پھردا نظر آوے۔ اے بھی مسئلہ اپنی جگہ تے بڑا با عظمت ہے کہ میرے آقا حسن تے حسین نو موڈیاں تے چائی پھردے نے، پر میں قربان جاواں صدیق تیریاں شاناں دے نبی نے حسین نو موڈیاں تے چایا تے صدیق نے مصطفیٰ نو موڈیاں تے چایا۔ یہ بھی عظمت ہے، یہ بھی وقار ہے۔ کملی والا جدے نال پیار کرے اپنی چولی چھپا لے، بڑی شان ہے، ٹھیک ہے، چولی چھپا لے، بڑی شان ہے انہاں دی۔ جنوں میرا محبوب چولی چھپا لے او دی بھی بڑی شان ہے، تے جڑا میرے محبوب نو خار دی رات چ چولی پا لے او دی شان دیاں کون ویساں کرے۔ تو زور لالا ساری عمر ٹیل لالا چولی مصطفیٰ دی، سبحان اللہ، سیر حسین دا چولی مصطفیٰ دی، سیر حضرت حسن دا چولی مصطفیٰ دی، سیر حضرت انس دا، اپنا اپنا مقام ہے۔ پر میں اس رات نو ویکھدا پیا کہ چولی صدیق دی تے سیر مصطفیٰ دا، سبحان اللہ۔ مصطفیٰ جیڑے چولی چ نے انہاں دے چہرے دیاں تحریراں پیا پڑھدا جے، پر میں قربان جاواں میرے مصطفیٰ نے حسین دی پیشانی دیاں تحریراں پڑھیاں تے میرے صدیق نے مصطفیٰ دی پیشانی
نشانی دیاں تحریراں پڑھیاں، انہاں تحریراں دا جواب نہیں جیڑیاں نبوت دے چہرے تے نمودار نے، پر اپنا اپنا مقدر ہے، اپنا اپنا نصیبہ دے، کوئی نبی دیاں لکیراں پڑھدا ہے نبوت والیاں، کوئی ولی دیاں لکیراں پڑھدا جے ولایت والیاں۔ صدیق نو رب نے اپنا مقام عطا فرمایا اور حسین تے حسن نو اپنا مقام عطا فرمایا۔ اللہ تعالی دے پیارے پیغمبر نے انہاں دو بچیاں تے انہاں دو معصوماں دے متعلق ارشاد فرمایا کہ سیدہ شباب اہل الجنہ، قیامت والے دیہڑے اے نوجوان سردار کائنات دے بڑے بڑے رفتاں تے بلندیاں تے وقار تے عزتاں تے عظمتاں والے شاناں والے موجود ہون گے، اے سجدے کرن والے، رکوع کرن والے، اللہ اللہ کرن والے، ذکر کرن والے، فکر کرن والے، تبلیغ کرن والے، اللہ دی توحید دا ڈنکا بجان والے، لیکن جنت دے اندر جے سر تے سرداری دا تاج رکھیا جائے گا فاطمہ، یا تیرا بڑا پتر حسن ہوئے گا تے یا تیرا چھوٹا پتر حسین ہوئے گا۔ جس طرح او دی اماں دیاں ریساں کوئی دنیا دی خاتون نہیں دے کر سکتی، جس طرح او دے ابے دیاں ریساں کوئی دنیا دا ولی نہیں دے کر سکتا، جس طرح او دے نانے دیاں ریساں کائنات دا کوئی نبی نہیں دے کر سکتا۔ حسن تے حسین تینوں رب نے دیاں عظمتاں تے مقام عطا فرمائے نے کہ جنت دے اندر کوئی جوان تیریاں ریساں نہیں کر سکے گا۔ ساڈا اہل سنت والجماعت دا عقیدہ اور مسلک ہے کہ حسین سنیاں دا پیر، حسین سنیاں دا مقتدا، حسین سنیاں دا پیشوا، حسین سنیاں دا امام عالی مقام، حسین میرے مصطفیٰ دا نقش و نگار دا پیکر عظیم، حسین غیرت مصطفیٰ دا ایک عظیم نقشہ، حسین علی مرتضیٰ دی شجاعت دا ایک عظیم سی پارا، اور حسین حضرت عثمان اور حضرت فاروق اعظم دے درد اور سوز دا ایک ایسا پیکر کہ جنوں دیکھ کے صحابہ دی زندگی دا ایک خلاصت نمونہ نظر آندا سی۔ حسین ایک پاسے ٹردا سی، نبوت دی ٹور نظر آندی سی، مسکراندا سی۔ میرے دوستا علی مرتضیٰ دی مسکراہٹ دا منظر نظر آندا سی، حیا کردا سی تے پھر حضرت عثمان دی حیا دے نقشے کھچڑدا سی، اور اگر میدان چ ڈردا سی فاروق اعظم دی اس عدالت اور اس شجاعت دے پیکر بن کے کائنات نو دستا سی کہ میں اس دارالعلوم دا طالب علم ہاں جے دے پرنسپل فاروق اعظم سن، عثمان غنی سن۔ حسین خدا دی قسم ہے قرآن دی تفسیر سی، حسین خدا دی قسم ہے صحابہ دے تقدس اور صحابہ دی عظمت دی دلیل سی، حسین صحابہ رسول دی عزت و عظمت دے رفعت دا ایک عظیم شاہکار سی۔ اگر کسی نے میں تو پوچھنا ہوگے کہ محمد دے صحابہ دے گلشن دا سب تو بڑا پہرے دار کون سی، میں آکھاں گا یا مرتضیٰ یا حسین۔ کیوں؟ اس واسطے کہ اس گھرانے دیاں شانہ دا ڈنکا بجان والا یا علی مرتضیٰ سی یا میرا پیر حسین سی۔ اور میں تینوں لمبیاں دلیلاں تے نالے لمبے راہ نہیں چل جانا، میں تینوں ذرا لے چلاں شاد کٹ کر کے اے طلباء نوں میں تحفہ دینا۔ میرے حسین دے نال وعدہ ہے کہ تینوں جنت دی سرداری دیاں گا، وعدہ جے میں تینوں جنت دے جواناں دا سردار بناواں گا، جنت آئے گے تے سرداری دا تاج سر تے رکھیا جائے گا۔ سمجھ رہے ہو؟ پھر توجہ کرو، موت ہوئے گا بندہ، قبر چ جائے گا بندہ، حشر قائم ہوئے گا،
پھر فیصلہ ہوئے گا جنت دوزخ دا، جنت والا جنت چ، جہنم والا جہنم چ۔ انشاءاللہ ایسے گناہگار ہے جتنے بیٹھے ہیں، میرا تے عقیدہ ہے کہ خدا دی رحمت دے نال سب انشاءاللہ جنت جان گے، کوئی باقی نہیں جے بچدا شرک تو سوا، سب جنت جان گے۔ لیکن یہ لمبیاں تاریخاں نے، یہ واسطے لمبا وقت لگنا جے، یہ واسطے بڑیاں ہلے منزلاں کٹھن طے کرنیاں پینیاں نے۔ لوگوں حسین دے سر تے تاج رکھیا جائے گا سرداری دا جنت دے اندر، اور جنت والے بڑا لمبے مرحلے تو بعد آئے گے۔ لیکن میں قربان جاواں ابو بکر تیری ذات گرامی دے، اے میں عمر تیری ذات گرامی دے قربان جاواں، کدوں جنت آئے کدوں فیصلے ہون گے۔ لیکن صدیق تے عمر تینوں اللہ نے اے وعدے نہیں جے کیتے کہ لمبیاں منزلاں گزارنیاں پین گیاں، بلکہ فرمایا ادھروں جنازہ اٹھدا جائے گا تے ادھروں جنت استقبال واسطے کھلوتی ہوئے گی۔ سبحان اللہ تے کہنا ہو گیا اے جنت سوا اگوں استقبال دے اندر کھلوتی ہے۔ اللہ فرما، اللہ دے نبی نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ فرمایا لوگوں میرے ممبر تو لے کے اے میرے روضے تک، اے جڑا درمیان دا ٹکڑا جے نا، ممبر تو لے کے میرے روضے تک ویکھ دے پے ہوئے، اے ممبر جے، اے روضہ جے، اے جڑا درمیان دا زمین دا ٹکڑا جے، ربا کا دا ٹکڑا ہے۔ اللہ فرماندے نے روضۃ من ریاض الجنہ، اے جنت دا ٹکڑا جے، جنت دا۔ لوگ جنت نو لب دے پھر دے نے کہ جنت صدیق تے عمر نو لب دی پھر دی جے، آپ تلاش پہ کر دیئے، آپ پہ لب دی جے۔ اس واسطے لمبیاں تاریخاں نہیں پائیاں، فرمایا چودھروں اکھ بند کرنا تہاڈا کام ہوئے گا تے جنت دا سرٹیفکیٹ عطا کر دینا میرا کام ہوئے گا۔ نکڑ سودا کوئی ادھار نہیں، کوئی طویل مدت نہیں، کوئی وقفے نہیں، تو میرے نبی دا خلیفہ بلا فصل ہے، تیرے نال عمر تیری خلافت نال جڑتا جائے گا۔ ادھروں نبی گیا، پیچھے صدیق آیا، پیچھے عمر آیا، ایک قبر دی جگہ خالی ہے، او دے واسطے عیسیٰ بن مریم نو میں آسمان تے زندہ بٹھایا۔ فرمایا فکر نہ کرو، تواڈے قافلے نو جدو قیامت والے دن اگے گزاراں گا، ایک نبی قیادت کردا جائے گا، پچھلا نبی حفاظت کرتا جائے گا۔ یہ تو ساڈا کی بات ہے سنیاں دا، ساڈے نال سارا ہی جو چل رہا ہے کہ جی یہ صدیق دا ذکر محرم کر دیں، اے عمر دا ذکر محرم کر دیں، سب تو نہیں سنیا جاتا، دیکھو صدیق دا، عمر دا، عثمان دا، صحابہ دا، معاویہ دا ذکر محرم چ نہیں سنیا جاتا، پھر میں تو خمینی دا ذکر بھی نہیں سنیا جاتا۔ یاد رکھو لاکھ خمینی ایک پاسے، مدینے دا کتا ایک پاسے، رب ذوالجلال دی قسم ہے تیرے کروڑا خمینی مل کے بھی میرے مصطفیٰ دے شہر دے کتے دی گرد پا دا مقابلہ نہیں کر سکتا۔ نہ سنتے تو نہیں سنیا جاتا، تے میرے کان ہی اینے کمزور نے کہ میں سنتا رہا، جو تیری زبان چاہے۔ ذاکر دھمکیاں دیں دے جی ایسے اتنا ایک بجا دیں گے، جی اسی کوئی تے آلے حالات فیصلہ باد چ پیدا کر دیں گے، جی اسی اس ملک نو خمینی بڑھا دیں گے۔ انہاں ذاکرہ نو بھول لے، انہوں نے غلط سوچے۔ تسی سمجھ دو ایران تسی کالیاں پگڑیاں بن کے صحابہ سے تبرہ کرنے واسطے نکلو تو صحیح،
خدا دی قسم ہے فاروق اعظم دا لشکر، حضرت خالد ابن ولید دا لشکر، حضرت معاویہ دا لشکر، حضرت عثمان تے صدیق دا لشکر میدان جائے گا اور تہاڈے چھکے اسی طرح چھڑا دیتے جان گے جس طرح حضرت سعد ابن وقاص نے جا کے ایران سے تہاڈے چھکے چھڑائے۔ سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین، حسن جنتیاں دا سردار، سبحان اللہ کہہ دے، حسین جنتیاں دا سردار، سردار نے جنت جا کے بن گئے، عزتاں دین گے، عظمتاں مل گیاں، اور اما دے متعلق فرما دیتا سیدۃ نساء اہل الجنہ فاطمہ، فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی، او دے بچے جواناں دے سردار، اور فاطمہ جنت دیاں عورتاں دی سلام سردار۔ سن دے رہندے نا خطبیاں دے اندر، پر میں کی کراں، مینوں بھی تے کتاباں پڑھنے دا روگ ہے، میں نہیں جے ہٹ سکدا اللہ تعالی دے پیارے پیغمبر دی اس نبوت والے باغ دیاں میں سیراں کردا رہنا۔ مینوں ایک پھول ملے جے اسے باغ دے وچ، اس پھول دی میں خوشبو سونگھی ہے، اس پھول نے مینوں دسیا کہ فاطمہ جنت دی سردار ہوئے گی، تے عائشہ تے دنیا دے اندر ہی سرداری دا دوپٹہ عطا فرما دتا گیا۔ اور اے مسئلے نال تہاڈا تعلق کوئی نہیں، دور نہیں گئے، فرمایا فاطمہ تیرے بیٹیاں نو سالاری جنت، تینوں رفعت سالاری جنت۔ اور عائشہ نو فرمایا ان فضل عائشہ علی النساء کفضل السرید علی سائر الطعام۔ اللہ دے محبوب نے فرمایا او لوگو او عائشہ دے بارے زبان لمبیاں نہ کرنا، ان فضل عائشہ علی النساء، اے دنیا دیاں عورتاں علی النساء، اس نساء دے اندر سب عورتاں شامل نے۔ سبحان اللہ کہہ دے، مسئلہ سمجھانا پیا پڑھے لکھے دوستانو، اے نساء دے اندر دوسریاں امہات المومنین بھی شامل نے، اسے نساء دے اندر حضرت سیدہ فاطمہ تو زہرا دے بھی شامل نے ہیں۔ اے عورتاں جتنیاں بھی کائنات نے، میرا محبوب فرماندا، میرا کملی والا فرماندا ہے، میرا آقا فرماندا ہے، میرا محبوب میرا مقتدا تے پیشوا، میریاں اکھیاں دا نور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے ان فضل عائشہ علی النساء، اے عائشہ دا مرتبہ عورتاں تے، عائشہ دا مرتبہ بولو، کہہ دیو کوئی عرض نہیں، سارے جگ دیاں عورتاں تے عائشہ دا مرتبہ کی جے میرے محبوب فرما دین ان فضل عائشہ علی النساء کا فضل سرید علی سائر الطعام۔ فرمایا جس طرح کھانیاں دے اندر مینوں سب تو افضل کھانا سرید لگدا جے، شوربے دے اندر روٹی پیوں کے کھانی اے سرکار مدینہ نو سب تو زیادہ پسند سی، شوربہ ہوگے نا زیادہ، او دے چ روٹی چور کے کھادی جائے، اینو عربی دے اندر سرید کہندے۔ حدیث دے اندر آندا ہے کہ سرید میرے مصطفیٰ نو سب تو زیادہ محبوب سی، کملی والے نو تے سرید محبوب سی۔ کملی والے دے محباں نے حلوے دا نام کتوں کڈ لیا اپنے کول وی کہ کملی والے نو حلوہ زیادہ پسند سی۔ ہائے ایدی مجلس کے اندر حلوے دی فضیلت ہوندی ہے، سوجی دی فضیلت ہوندی ہے، گٹک دی فضیلت ہوندی ہے، کیا دی فضیلت ہوندی ہے، کھنڈ دی فضیلت ہوندی ہے۔ خدایا اس ملا دی مجلس نو ماں ایدی زبان نو پتہ نہیں انی لگ گئی ہے، نہ تیرا تذکرہ کردا ہے، نہ تیرے محبوب
محبوب کی سنت کا تذکرہ کرتا ہے، نہ صحابہ کا تذکرہ کرتا ہے، نہ صحابہ کے دشمنوں کا تذکرہ کرتا ہے۔ اللہ فرما رہے ہیں ضیاء القاسمیہ یہ رتبہ بلند ملا کس کو مل گیا؟ ہر مدعی کے واسطے دار و رساں کہا، فرمایا تو چپ رہ، تینوں مصطفیٰ کافی ہے، اینوں حلوہ کافی ہے، اے حلوہ لے جائے تو جلوہ لے جا۔ بزرگان محترم، میں عرض کرنا چاہنا، میں مسئلہ سمجھا رہا ہوں۔ ابن حزم کرتا، علامہ ابن حزم، انہوں نے فرمایا کہ اہل سنت والجماعت دائیں مسلک وجدانی مسلک بھی ہے، روحانی مسلک بھی ہے کہ کائنات کے اندر ماں نے کوئی عورت جنی نہیں جڑی عائشہ تو اچھا مقام لے جا سکے۔ خدا دی قسم ہے عائشہ وہ خاتون کائنات ہے جس کے حجرے نو رب نے نقد جنت بنا چلے۔ ان فضل عائشہ علی النساء کفضل السرید علی سائر الطعام۔ سبحان اللہ، سارے کھانیاں چو شرید افضل، ساریاں عورتاں چو عائشہ افضل۔ یہ عقیدہ ہے تہاڈا بھی؟ نہیں نہیں، سنیا ہوگے تے عقیدہ بناؤ۔ تقریراں اس موضوع تے علماء مسجداں چ کرن تے تہاڈا عقیدہ بنے۔ مولویاں دیاں تے زباناں گنگ ہو گئیاں، تانوں مسئلہ ہی وہ بیان کرن گے یا جمعرات یا روٹی یا ارد کی فریری دال۔ جا جا کے مدینے دی سیر کر لا، آ تینوں میں مصطفیٰ دے دروازے تے لے چلنا۔ مصطفیٰ دا دروازہ ہو جائے جتنے جبریل ہاتھ بن کے کھلوتا ہے، لیکن اس دروازے دیا کنجیاں بھی میری اماں ایسا دی چوری دے کر لے۔ قیامت والے دن اللہ تعالیٰ پوچھیں گے شیخ عبد القادر جیلانی تیرے پلے کی؟ شیخ جیلانی عرض کریں گے مولا میں تہجداں پڑھتا رہا، فرمایا جنت جا۔ علی مرتضیٰ تیرے پلے کی؟ یا اللہ میں شجاعت دا سردار، تو بھی جنت جا۔ تواڈے پلے کی فیصلہ بادیو؟ یا اللہ اسی رات نو پولیس نال مل کے لوگاں دے چگے لٹ دے سا۔ اچھا جی، اچھا پولیس والے ہو تسی دسو، ربا ساڈا تے تانوں پتہ ہے ساڈا روز نہ اونچائی ویکھ لا، ساڈا حال تیرے سامنے جے۔ اچھا جی ضیاء الحق صاحب تیرے کول کی ہے؟ ضیاء الحق اپنا گوشوارہ پیش کرے گا۔ ضیاء القاسمیہ تیرے کول کی ہے؟ میں اپنا گوشوارہ پیش کراں گا۔ نورانی میاں تیرے کول کی ہے؟ وہ اپنا گوشوارہ پیش کرن گے۔ احمد علی لاہوری تیرے کول کی ہے؟ وہ قرآن کڈ کے رکھ دے گا۔ ربا میریاں تفسیراں لکھدا رہیا، میرے پلے قرآن دی تفسیر ہے۔ اے اسماعیل شہید تیرے پلے کیے؟ شاہ صاحب عرض کرن گے مولا میں دلی چھڈ کے تے بالا کوٹ دیاں چوٹیاں تے تیری توحید دے واسطے شہادت دا جام نوش کیتا۔ اچھا تو بھی جنت جا۔ عطا اللہ شاہ تیرے کول کیے؟ ربا میں تیرے محبوب دی ختم نبوت دا ڈنکا بجاندا رہیا۔ او حسین احمد مدنی تیرے کول کیے؟ ربا اپنے محبوب نو پوچھدا میں دے روضے دے سائے چ بیٹھ کے 16 برے حدیث پڑھاندا رہیا۔ اے پوچھ دے بارے آ جائے گی اما عائشہ دی۔ عائشہ تو دس تیرے پلے کی ہے؟ کیڑا سرمایہ جے؟ کیڑی دولت ہے؟ ذرا حاضر کرو۔ حضرت عائشہ عرض کرنگیاں ربا چابیاں لے لا۔ نہیں ہلے چابیاں تیرا کی سرمایہ جے؟ اے لے چابیاں۔ کافیاں چابیاں کہ میرے حجرے دیاں؟ زور نال سبحان اللہ۔ میرے حجرے دیاں چابیاں کی کراں؟ فرمایا کھول کے دیکھ لا میرے کول کی ہے؟
کسے کول سونا، کسے کول چاندی، کسے کول ہیرے، کسے کول جواہرات، کسے کول ستوتاں تے سروتاں، ایلے چابیاں روضہ رسول دیاں، کھول کے ویکھ لا، دروازہ کھلے گا تے عائشہ دے گھر دے وچوں محمد مصطفیٰ دا وجود نکلے گا۔ اللہ فرمان گے عائشہ تو جت گئی ہیں، تیرے کول ایڈے دولت ہے کہ میرے خزانے دے اندر اس دولت جیسی دولت ہی کوئی نہیں۔ مینوں اپنی کبریائی دی قسم ہے، مینوں خود اے نال ایڈیاں محبتاں تے پیار نے عائشہ کہ ساری کائنات دے اندر میرے محمد جیسا ہیرا کوئی نہیں جیڑا میں تینوں عطا فرما دیتا جائے۔ عائشہ مالدار کیوں نہ ہوے، عائشہ عظمتاں والی کیوں نہ ہوے، عائشہ وقار والی کیوں نہ ہوے، عائشہ عزت والی کیوں نہ ہوے، اور مینوں پوچھے تے عائشہ ساری کائنات دی سردار کیوں نہ ہوے۔ اج 15 صدیاں ہو گئیاں، او دے گھر دے اندر محمد وسدا ہے، صاحب معراج وسدا ہے، صاحب لولاک وسدا ہے، صاحب طٰہٰ وسدا ہے، والضحیٰ وسدا ہے، الم نشرح وسدا ہے، اور کائنات دا مالیت طٰہٰ وسدا ہے، یثرب اور مدینے دا آقا وسدا ہے، اور سچ پوچھے تے میرے محبوب دی رضا وسدا ہے تے مصطفیٰ وسدا ہے۔ دولت ہوئی نا بابا، اے دولت تیرے کول صرف مدینے دا رومال آ جائے، کسی نو نیڑے نہیں لگن دینا، حضرت آئے نے کہ مدینے چوم لا، تیرے کول مدینے دا رومال، تو رومال نو چومے۔ عائشہ تیرے کول مدینے دا والی، مدینے دا والی تیرے گھر ستا پیا، سون آلیا میں تیرے قربان جاواں، کدی تو غار چ سوویں، کدی تو صدیق کو سوویں، کدی صدیقہ دے حجرے چ سوویں، روضے سوویں، میں دور چلا جاؤں، میں جڑی گل تواڈے سامنے صرف عرض کرنا چاہتا سا کہ اللہ نے حسین نو سید بنایا، سید دا معنی سردار، حسن نو سید بنایا، سید دا معنی سردار، جنت کیا دا سردار۔ میرا عقیدہ ہے حسین اور حسن اہل سنت والجماعت دے سردار نے، ساڈے آقا نے، ساڈے مقتدا تے پیشوا نے، لیکن سجنوں اے مطلب نہیں کہ اے 5 تن تے پاک سی، باقی معاذ اللہ سارے ناپاک سن۔ خدا دی قسم کھا کے کہنا کہ قدم قدم پہ برکت ہے، نفس نفس پہ رحمت ہے۔ جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آستہ پر، وہی وہی سحر ہوئی، جہاں جہاں گزر گیا۔ میرا محبوب جنہ گلیاں چو گزردا سی، گلیاں چو خوشبو آتی سی۔ میرے آقا جنہ گلیاں چو گزرتے سن، گلیاں چو مرزا جتوں گزردا سی بدبو آدھی سی، مصطفیٰ جتوں گزردا سی خوشبو آدھی سی۔ اے ماشاءاللہ جتوں لنگدا گیا موتر کریندا گیا، ایدا ایکو ہی شگل سی سلسل بال دا، تے میرا مصطفیٰ پہاڑی تے چڑھیا، پہاڑی اچھی، میرا مصطفیٰ کہاں تے پیر رکھیا کہاں اچھا، کھجور کول بیٹھا کھجور اچھی، ممبر تے بیٹھا ممبر اچھا، مسجد بیٹھا مسجد اچھی، بدر چ گیا تے بدر اچھا، شجر تے گیا شجر اچھا، اور درب دنیا کی کائنات دے کسے خطے تے میرے مصطفیٰ نے قدم رکھ دیتا، پر جتھے حضور دا پیر لگ گیا زمین بھی اچھی، فرش بھی اچھا، عرش بھی اچھا۔ سیدہ شباب اہل الجنت الحسن والحسین آن گے انشاءاللہ شہادت وال مولانا سلیمان طارق۔ میں تو اس سید کی گل سنانا، اینو پتہ لگیا نمازاں کٹ گئیاں نے، اینو پتہ لگیا کوفہ اداس ہو گیا جے، اینو پتہ لگیا سنت مصطفی دے نقشے تبدیل ہو گئے نے، اینو پتہ لگیا
میرے مصطفیٰ دے گلشن دیاں بہاراں اداس ہو گئی نے، میرے مصطفیٰ دا اے سید سبحان اللہ کہو کتھے نو ٹریا مسیتے حملہ کرن واسطے، اے میرا سید کتھے ٹریا سنیاں نو مارن واسطے، میرا سید کیڑے پاسے ٹریا قرآن نو جلان واسطے، معاذ اللہ ہیں بولو تو صحیح نہیں نہ ٹریا کوئی تے تلواراں چلان واسطے، میرا سید ٹریا مکہ تو ٹریا کوفے وال گیا تاکہ نماز دا مقام بلند ہو جائے، تاکہ قرآن دا مقام بلند ہو جائے، تاکہ اسلام دا نام بلند ہو جائے، تاکہ دین دا نام بلند ہو جائے، تاکہ مصطفیٰ دا نام بلند ہو جائے، تاکہ توحید دا نام بلند ہو جائے، تاکہ سنت دا نام بلند ہو جائے، تاکہ صدیق و فاروق عثمان غنی تے علی بابے دی خلافت راستہ دا نام بلند ہو جائے، اے توحید نو اچا کرن لئی، اے رسالت نو اچا کرن لئی، اے دین نو اچا کرن لئی، اے مدینے نو اچا کرن لئی، صاحب مدینہ نو اچا کرن واسطے اے سید مکے تو ٹریا کوفے دی ول تاکہ دین دا نام اچا ہوئے، رسالت دا نام اچا ہوئے، مصطفیٰ دا نام اچا ہوئے، اور اج دا سید ٹردا ہے تاکہ دین بھی مٹے، کلمہ بھی مٹے، قرآن بھی مٹے، اذان بھی مٹے، سب کچھ مٹ جائے، رہ جائے فقہ جعفری جاوے جہادی۔ فرق ویکھ لو انہاں دا، حسین ٹریا دین اچا، سنت اچھی، کتاب اللہ اچھی، تے ایران تو کد لی ٹریا کوئٹے چ جو کچھ ہویا نہیں پتا، ایک ہی روے۔ میں تو ادو ملک تو باہر سوں، فقہ جعفری، فقہ جعفری دا پتہ معنی کی ہے؟ فقہ جعفری دا معنی ہے جے کہ سانو پھر شادی دی ضرورت نہیں رہتی، دبی جاؤ دلورا واسطہ، اے جی فقہ جعفری۔ بس لاہور گئے 2 گھنٹے واسطے بیاہ کیتا، تیسرے گھنٹے فیصلہ آباد آ گئے فقہ جعفری۔ ہاں میں مذاق نہیں کر رہا، اور جڑا ایک دفعہ متا کرے ولی دا ثواب، 10 دفعہ جڑا متا کرے علی دا ثواب، 1000 دفعہ جڑا متا کرے نبی دا ثواب، اے دے فقہ جعفری۔ میں جانتا تیری فقہ جعفری نو، او سید تریا زنا نو ختم کرن لئی، تے سید عارف تریا زنا دے نقشے جمان لئی بلکہ ڈیپو قائم کرن لئی، ماشاءاللہ۔ اے فقہ جعفری، فقہ جعفری ہے اللہ دے قرآن دی بغاوت۔ میں ذمہ دار ہاں، شیعہ نے اپنی کتاباں چ لکھے پہ جڑا قرآن ہے یہ 70,000 آیت سی جڑی ابو بکر تے عمر نے مل کے کڑ چھڈی، یہ قرآن ہو رہا ہی نہیں۔ فقہ جعفری نے لکھیا کہ امام غائب بیٹھا ہے، وہ قیامت دے قریب آئے گا اور عائشہ نو قبر چو کڈ کے او دے تے درے لگائے۔ اے جو فقہ جعفری سن اے جو فقہ جعفری، میرے کو رسالہ موجود ہے، خمینی نے اعلان کیتا ہے کہ محمد دے صحابہ ناکام ہو گئے سن، خمینی دے سجن کامیاب ہو گئے نے، جڑا انقلاب مصطفیٰ قائم نہیں کر سکیا وہ خمینی کرے گا۔ جو فقہ جعفری سنو ٹھہرو، نہ چھیڑو ہمیں ہم ستائے ہوئے ہیں، یہ ساری پولیس، یہ ڈی سی، یہ دائیں بائیں، یہ ہوم سیکٹری، یہ گورنمنٹ، یہ ضیاء القاسمی تے نظر آ گئے، پورا صوبہ سندھی ایک دم بند پہ، اتنے نہ ہی کھڑکار پہ گیا، 12 ضلع بند، کیوں؟ اور ٹھہرو، میں اس دین دا ذکر کرتا ہوں، میں اس مصطفیٰ دا ذکر کرتا ہوں
جہدے سامنے حاتم تائی دی بیٹیاں دی تے سر ننگا میرے مصطفیٰ نے نبوت والی چادر لا کے وہ سر تے دے چڈی. بس بھائی لا دیو یار، لا دے مقبول. دیکھن دے انہوں مینو کدی کدی دے ویکھتے نے بیچارے. وہ بھی دور سے کدی پاورا تے بیٹھے کہندے ہوں کہ جال کاس بھی جاندا ہے. وہ سارے نیڑے نے بولو نا یار لاندا ہے. پڑھے لکھے دوستو جے شیعہ ساتھوں الگ ہونا ہی چاہتے تے ہو جان بے ہوں بس بھی کرو. ایسے کہڑے انہوں نے رولا پانے ہو لو بے چلو الگ ہو جتھے جانا بنجو. مرزے طاہر کو جا کے اپنا مزار بنا لو سانو کی. لیکن اے بھی کہو کہ فقہ جعفری نافذ کرو. اے بھی کہو ساڈے سکول وکھرے بناؤ. اے بھی کہو ساڈا نصاب وکھرا بناؤ. اے بھی کہو ساڈے بچے وکھرے پڑھاؤ. ہر شے وکھری منگو تے جب گھوڑا کٹن دا ویلا آوے پھر کہو کہ صدر بازار سے گزریں گے. صدر بازار خمینی کے باپ کا نہیں ہے، صدر بازار اہل سنت والجماعت کا ہے. اگر تسا ہر کام سے جدا رہنا ہے اپنے جلوس فیصل آباد تو کٹ کے ایران لے جاؤ. پھر پاکستان دا سنی یہ بھی برداشت نہیں کر سکتا جی تہاڈی فقہ وکھری ہے تہاڈا جلوس بھی وکھرا ہوئے. کیوں میں ٹھیک کہہ رہے ہیں یا غلط کہہ رہے ہیں؟ ہاتھ کرے کرو پتہ لگے انہوں. اے جڑا موچی دروازے کا گھوڑا پھڑ کے لے جاؤ سال بعد یہ کیا کھلوتا ہے نال ہی لیا ہے محلے والے نے لیا کے کھلوتا کھیتا بچارا. یہاں نے کیا ساڈا نمائندہ بھی تو ہوئے نا نیڑے تیرے. ہاں کیوں میں تو پوچھنا جی ہر شاید جدا چاہتے ہیں تو پھر جلوس گھنٹہ کرو کیوں چاہے. بولو تو صحیح زور نہ بولو. پھر گھوڑا کیوں نکلے؟ جتنے شیعہ دی آبادی زیادہ اتنے لے جاؤ، جلوس اتنے لے جاؤ، گھوڑا اتنے لے جاؤ، دول اتنے لے جاؤ، علم اتنے لے جاؤ، ملنگ اتنے لے جاؤ، سنگل اتنے لے جاؤ، ایک کوٹڑے شاہ اتنے لے جاؤ جتنے تھوڑی آبادی ہے. ایسے جی ہم تو پھر اقلیت میں ہیں مولوی صاحب پھر ایسی کتنے جائیے. میں کہ پھر جہنم جاؤ اتنے تھوڑی بڑی اکثریت ہو رہی ہے اور تھی کتنے جانا جاؤ جہنم پہ. اکثریت ہماری ہے. یاد رکھو اگر تم نے یہاں ایران کے خواب دیکھے ہیں ایران والوں کو بھی بتا دو کہ پاکستان میں سعد ابن وقاص کی ذریت زندہ ہے. پاکستان میں خالد ابن ولید کے فرزند موجود ہیں. پاکستان میں صحابہ رسول